اج سونے دا وچوڑا برداشت ہوندیا پیا جناب زینب پاک نو دسیا حسنین کریمین نو نوا کے غسل کرا کے ایک باری اج سیدہ نے بڑے سونے سونے کپڑے پوا دیتے اور تیل لگا کے زلفاں نو پیار کر دیا پیا نے اچانک زینب پاک آ گیا قریب فرمایا بیٹا حسن تم بھی بیٹھ جا حسین بیٹھ جا نی زینب بیٹی تم بھی بیٹھ جا اج ماں نے وسیعتاں کیتیاں تے زینب ایک باری دارو قطار رو پئیاں حضرت بی بی زینب روئیاں جناب فاطمہ بول کے کہنے لگیاں نی زینب بٹیا رونا تیرا تے رون دا پیڑا نہیں بڑا لمبا ہے اج بڑا لمبا پیڑ تیرا رون دا عرض کیتی اماں او کے میں فرمایا بیٹا جنہوں مدینہ چھوڑن لگے گی جڑے گھر وچ قرآن اتر دارے آئے اج جندرے مارن لگے آئے اس ویلے رویں گی اس ویلے تینوں کوئی روکن والا نہیں ہوئے گا نہیں میری زینب جس لے کچاوے لے کے جاویں گی مکے دی طرف خدا دا گھر ویکھے گی پھر خدا دا گھر بھی چھڑنا پئے گا اس ویلے بھی زینب رویں گی جدو جناب بھی مندلہ تے کر دیا ویر دے نال اوکھیاں کاٹیاں مندل بمندل تو ٹر لیں اج ویر دے نال ٹر دیا اج جانے زینب تو بڑا رونے اپنی ماں نو نہ اس طرح پریشان کر نی زینب اپنی ماں نو دکھیا نہ کر وے حسین پترا اپنی بہن دے پردے دا خیال رکھی عرض کیتی اماں جی میں پردے دا خیال رکھاں گا وے بیٹا بڑا اوکھا مقام ہی آنا نی زینب ویکھو ماں پترا نال کیسا پیار کر دیے پئی اج بہن پراواں دے نال اج ماں جناب نشیتاں کر دیے پئی وے زین العابدین جناب تو بھی قریب جے حسین پتر قریبی آ جا نی زینب بیٹی قریبی آ جا حسن بیٹا قریبی آ جا نی زینب بڑا لمبے پیریڈ وچ روویں گی ایک ویلا ایسا آئے گا ویر تے اپنی جوانی جناب اپنی جوڑی قربان کریں گی نی اپنی جوڑی قربان کرا کے اج اس ویلے بھی روویں گی علی اکبر دی لاش تے گھوڑے دوڑ دیاں ویکھ کے روویں گی علی اصغر دی لاش مولا علی دی شان دا شنگار فاتح ماں اج ایک گلاں ہوندیاں پیاں سن حسنین کریمین اپنے نانے دے روزے تے گئے اج دل تے ہاتھ رکھ کے ہن میری بات سننا جدوں نانے دے روزے تے گئے اچانک آواز کلنا وچ آئی اے آواز سن کے سیدزادے اج انہاں قدماں تولٹے دوڑے دوڑے اپنی اماں جان دے دروازے تے آئے ویکھیا اگے سیدہ دا دروازہ بندے حسنین کریمین آواز دے کے اندری اماں تیرے چھاتی تے لیٹ کے بڑے سکھ لے نے اماں آخری ویلے دروازہ بند کر دیتا ہی اماں نانے دے روزے دا واسطہ ہی دروازہ کھول دے اماں دروازہ کھول میں اوہیاں جنہیں شیر فاطمہ پیتا ہے ایک پاسے حسن تڑپ دے پیا ایک پاسے زہرا جائی تڑپ دیے پئی جس لئے مولا حسن تے حسین تڑپ دے پئی نہیں اندرے اماں دروازہ کھول آخری ویلے تیری صحبت وچ بیٹھ لئیے وہ ماما والے او ماما دی قدر کرے آجے آخری ویلا آجے ماں دے قریب بیٹھ گئے آج ماں دیاں محبتہ لے لے آجے آج ماما دیاں محبتہ وصول کر لے آجے اماں نانے دے روزے دا واسطہ ہی دروازہ کھول سیدہ بول کے کہن لگیاں نی اسماں دروازہ کھول لالا نو مل لما درا مخدومہ کائنات جگر گوشہ رحمت للعالمین ملکہ فردوس بری حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر انشاءاللہ میں اور تسی مل کے کرانگے جس محفل دے اندر سیدہ پاک دا ذکر ہوئے یا جس عبادت دے اندر اہل بیت طہار دا ذکر ہوئے حقیقتاً او محفل او ذکر جڑا ہے اللہ دی بارگاہ دے اندر ڈائریکٹ قبول ہوتا ہے اتھے تصور بھی نہیں کیتا جا سکتا کہ شاید ذکر قبول ہوئے یا نہ ہو اور دیوانیوں جس انداز دنال آئے ہو میں سیدہ پاک دے فضائل تو بعد آپ دا وصال عرض کرانگا
قرآن کریم نے اہل بیت اطہار کے ذکر کر دیا، ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت۔ اے نبی تیری رب نے ارادہ فرما لیا ہے کہ تیری خاندان تو ہر قسم دا نجس، ہر قسم دی پلیتی اسی دور کر کے انج پاک کر دئیے جی میں پاک کرن دا حق ہوندا ہے۔ ارادہ رب نے کیتا ہے پاک کرن دا، اور خاندان مصطفیٰ نو پاک کی۔ پاک کرنے والا کون ہے؟ سب بولو اللہ۔ پاک کرنے والا اللہ اور پاک ہون والے نبی پاک دی خاندان دے نفوس قدسیہ۔ ایمان نال دسو کہ جس خاندان نو رب پاک کرے، کوئی آدمی انہاں دی ناپاکی دا تصور بھی کرے ساڈے نزدیک بندہ مسلمان رہ سکدا، کیونکہ رب تعالیٰ نے پاک کیتا ہے۔ میں بارہا مرتبہ مثالہ دینا کہ جس چیز نو اسی پاک کرن دا ارادہ کریے، اسی اطمینان بخش مطمئن ہو جانے کہ اسا اس برتن نو پاک کر لیا، لباس نو پاک کر لیا، بدن نو پاک کر لیا۔ پاک کرنے والا انسان ہے، ارادہ انسان کردا ہے، پھر مطمئن بھی ہو جاندہ ہے، پھر اس تو بعد استعمال کردا ہے۔ انسان برتن پاک کرنے واسطے ریت دا استعمال کردا ہے، پانی استعمال کردا ہے، کپڑے نو پاک کرنے واسطے صابن دا پانی دا استعمال کردا ہے۔ تو اللہ تعالیٰ دی ذات جڑی ہے وہ اے تمام اسباب تو پاک ذات ہے، بس او دا ارادہ کر لینا ہی کن ارادہ کیتا ہے بس فیکون اسے ویلے پاک ہو جاتا ہے۔ انہوں کسی ارادے بچ مٹیریل دی یا مزدوری دی یا جناب لیبر دی رب تعالیٰ نو کوئی ضرورت رہی۔ محبوب اسا ارادہ کیتا ہے تیرے خاندان تو پلیتی دور کر دئیے، بولو خاندان تو پلیتی دور کر دئیے اور تیرے خاندان نو پاک کر دئیے۔ اور حضور دا خاندان مبارک جڑا ہے وہ سارا الحمدللہ پاک ہے۔ او دے سرکار دیا صاحبزادیاں، حضور دیاں ازواج مطہرات اور سرکار دے شہزادے، نبی پاک دے سورے، نبی پاک دے داماد، اللہ حاضل قیاس جیڑا جیڑا بھی خاندان مصطفیٰ دنال منسلک ہو گیا، رب تعالیٰ نے ہر قسم دی نپاکی دور کر کے سارے خاندانوں پاک فرما چھڑے آئے۔ انکم الرجسا، اور یاد رکھو یہ جڑی آیت آئی یہ نبی پاک دیاں بیویاں واسطے آئی، حضور دیاں سارے بولو حضور دیاں بیویاں واسطے آیت آئی۔ جتھے جتھے بھی لفظ اہل بیت آیا نا اس تو معنی اے بنے گا کہ نبی دی بیوی، نبی دے گھر والی، یعنی بیت کیا جاندہ ہے جس تھے رات گزاری جائے، جتھے قیام کیتا جائے، رات بسر کیتی جائے، اس نو کیا جاندہ ہے بیت۔ اور اہل دا معنی ہوندہ ہے والے، یعنی اہل بیت رسول اے دا معنی اے بنے گا محمد دے گھر والے، رسول دے گھر والے۔ اے ایتا سن شان وچ نازل ہوئیاں ازواج مطہرات تے، حضرت اماں عائشہ صدیقہ تے آیت آئی۔ اس آیت دے تحت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، حضرت بی بی حفصہ، حضرت بی بی ام حبیبہ، حضرت بی بی خدیجہ الکبریٰ، جڑی جڑی محمد دے نکاح وچ آئی نا، رب تعالیٰ نے اس آیت دے تحت اس بی بی نو نپاکی تو دور فرما کے پاک فرما چھڑے آیا۔ ادھا مطلب عائشہ پاک، بولو عائشہ، سب بولو عائشہ، وہ تیری تے میری ماں ہے نا۔ میں گزشتہ سال بیان کیتا سی حضرت اماں عائشہ صدیقہ دا، اور بیان میرا پہ ہے قاری جہانگیر صاحب کو لجا سکتے ہو، جیڑا حضرت اماں عائشہ صدیقہ تے تہمتاں بھی لگیاں اور آج بھی تہمت لگائی جاندی ہے معاذ اللہ، اماں عائشہ صدیقہ بازاری اور اسی معاذ اللہ نکرے کفر نباشر کروڑ ہاں مرتبہ رہا معاف فرمائے معاذ اللہ۔ ایمان نہ دسو محمد نک تے رب تعالیٰ نے مکھی نو نہیں بین دیتا،
بولو مکھی نو سب بولو مکھی نو نبی کریم دے چہرہ پر انوار تے ودوہا دے چہرے تے رب تعالیٰ نے اے چھوٹی جی مکھی نو نہیں بین دیتا علماء نے لکھیا کیوں اے مکھی غلازت تے بھی بیٹھتی ہے پھلا تے بھی بیٹھتی ہے اور نہ جانے کس قسم دا اپنا بدن لے کے ایک پر وچ وبا ایک وچ شفا اسی جڑی مکھی غلازت تے بہن والی یا جڑی جگہ تے جائے پر رکھے تے اس نو خراب کر دے سالن نو خراب کرے دودھ نو خراب کرے اللہ فرماندا ہے ایسی غلازت دے پلندہ ایسی غلازت تے بیٹھن والی مکھی نو اسی محمد عربی دے چہرے تے کدی بیٹھن ہی نہیں دے آنگے تے ایمان نہ دس جڑی چھوٹی جی مکھی ہوئی رب تعالیٰ نے محمد دے منہ تے کدی بیٹھن نہیں دیتی جے عائشہ صدیقہ صحیح نہ ہوندی تے رب تعالیٰ محمد دے نکاح وچ عائشہ نو کدی نہ آن دیندا ایدہ معنی ہے کہ محمد دے چہرے تے اور محمد دے حرم دے وچ جڑی جڑی بی بی آگی رب تعالیٰ نے نپاکی تو دور فرما چھڑے بولو نپاکی تو تے محمد دیاں بیویاں پاک سارے آقا ہم محمد دیاں بیویاں سونے آقا دیاں بیویاں پاک ساڑھے آقا و مولا دیاں بیویاں پاک 18 ایتا سورت نور دیاں اما عائشہ صدیقہ دے حق وچ نازل ہوئیاں سن معشبہ پاک ازواج مطہرات پاک تے پھر نبی پاک دیاں شہزادیاں سیدہ زینب حضرت بی بی رقیہ ام کلثوم سیدہ فاطمہ اے بھی پاک نے تے جڑے انہاں دے سرتاج بنے رب تعالیٰ نے انہاں نے بھی پاک فرمایا ہے تے جڑے رسول اللہ دے باپ بنے سسر بنے رب تعالیٰ نے انہاں نے بھی پاک فرمایا ہے اس آیت دے مطابق میرے اعلیٰ حضرت نے ترجمہ اپنے انداز وچ کیتا رضا بولے فرماندے ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت کوئی آیا تطہیر سے ظاہر ہے مسلمانوں توجہ دینال میرے آقا دی ازواج دا میرے آقا دی شہزادیاں دا ذکر خیر کرنا ہے پہلے مزہ منو دیو گے پھر مزہ آپ لیندے جاؤ گے کوئی آیا تطہیر سے ظاہر ہے شان انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ہر قسم دا رجس تو دور کر دیتے ہیں ایک جگہ قرآن کریم بیان کا تھا رجز الشیطان ہر قسم دے شیطانی وسوسیات بھی دور کر دیتا ہے تو ایک جگہ تے قرآن کے اندر ہر قسم دا رجس دور کر دیتا ہے اسی تے پاک ماننے ہیں بولو اسی تے کس قدر پاک ماننے ہیں حضرت مولا حسن دی ولادت ہوئی 14 یا 15 رمضان مولا حسن دی ولادت ہوئی 14 یا 15 رمضان ادھر ولادت ہوئی ٹھیک ایک گھنٹے بعد سیدہ نے مصلی پا کے رب دی نماز پڑھنا شروع فرما دیتا بابا ساڑھے کرام وچ ماما پہنا بیٹیاں تے 40 دن نفاس دی حالت رہندی نفاس دی حالت وچ عورتاں نماز دے قریب نہیں جا سکتی نفاس دے عالم دے اندر 40 دن تک نہ روزہ کسے قسم دی عبادت نہیں سیدہ النساء کس قدر پا کے ادھر بچے دی ولادت ہو رہی ہے سیدہ کھڑی ہو کے نماز پہ پڑھ دی ہے مولا میرے ابا جان دی امت نو معاف فرما دیں تیری نبی دی تے بیٹی دا ایک سجدہ بھی قضا نہیں ہویا اے دعا منگیا مولا امت محمدیہ نو معاف فرما آج دیاں ماما جنہ دی کدی ادا نہیں ہوئی تو او سیدہ جنہی کدی قضا نہیں ہوئی
بڑی مہربانی جس دی کدی میں وصال تانوں تاں سنانا جے مینوں مزہ آیا تے ورنہ میں فضائل بیان کر کے جمعے دا ٹائم پورا ہو جائے سیدہ دی کدی قضا نہیں ہوئی ساڑیاں ماما پھینا بیٹیاں دی کدی ادا نہیں ہوئی سیدۃ النساء جناب سلام اللہ علیہا آج نبی پاک دی شہزادی میرے آقا دی نور نظر آج میرے آقا دے جگر دا ٹکڑا میرے آقا دے دل دا چین تے قرار آج سیدۃ النساء رضی اللہ تعالیٰ عنہ آج میرے آقا دے قریبی آ جاندیاں نے میرے آقا علیہ السلام چھاتی تے لٹا کے سیدہ دے نال پیار کر دینے کدی متھا چومن کدی رخسار چومن کدی گلا چومن آج میرے آقا علیہ السلام نے سیدۃ النساء دے نال بڑا پیار فرمایا لوگوں تواڈیاں بیٹیاں ورگی میری بیٹی نہیں اج تواڈیاں عورتاں جیسیاں میریاں عورتاں نہیں اج تواڈے خاندان دیاں بڈھڑیاں جیسیاں ساڈے خاندان دیاں بڈھڑیاں نہیں اج تواڈے خاندان دے نالوں میرے خاندان دیاں بڈھڑیاں بھی اعلیٰ نے اج تواڈے خاندان دیاں عورتاں دے نالوں اج میرے خاندان دیاں عورتاں بھی اعلیٰ نے اج تواڈیاں بیٹیاں دے نالوں اج محمد دیاں بیٹیاں بھی اعلیٰ نے ہر شخص اپنی بیٹی دے نال بڑا پیار کردا ہے پر صدقے جائیے مدینے دے تاجدار تو جدوں اپنی بیٹی سیدۃ النساء دے نال پیار کردے ہون گے اج جنت دیاں ہوراں چھوک چھوک کے مبارکاں دیندیاں ہون گیاں فاطمہ تینوں مبارک ہووے اج خدا دی خدائی دا بادشاہ تیرے نال پیار پیا کردا اے اج خدا دی خدائی دا بادشاہ تیرے نال پیار پا کردا ہے اج امام الانبیاء نبی نے دھیاں دے نال پیار کر کے اج دھیاں دے نال زندگی پیار کرن دا طریقہ تے سلیقہ سکھا دیتا اج میرے آقا نے اپنے بیٹیاں دے نال پیار کر کے اج بیٹیاں دے نال پیار کرن دا طریقہ تے سلیقہ سلا دیتا اج میرے آقا علیہ السلام سیدۃ النساء دے نال اتنا پیار فرماوندے سن اج میرے آقا نے نکاح جناب مولا علی دے نال کیتا اج آخر میں بہشت دی بات سناواں تیسرے جمعے وچ موضوع سننا ہے اج جنت دا بڑا پیارا جہا ماحول جنت دا بڑا پیارا یا اللہ جڑے بول دے نے انہاں نوں جنت عطا فرما جنت دا بڑا پیارا ماحول تے بڑی پیاری فضا اج جنت تے جنتی جناب رہن والے اج ویکھتے کی نے جنت دے اندر چانن ہی چانن ہو گیا اج انج لگدا ہے پیا جویں جنت دے اندر چن چڑھ پیا ہے یا سورج ہی آ گیا ہے اج آفتاب چڑھ پیا ہے اج جنتی آدمی کہن لگے اے میرے رب العالمین نے ساتے سنیا سی جنت وچ سورج نظر نہیں آئے گا اج جنت وچ آ گیا انج چانن ہی ہو گیا ہے جویں چن ہی چڑھ پیا ہے آج جنت میں چاہیاں انج لگا جی وہ سورج چڑھ پی ہے چند چڑھ پی ہے عاطف غیبی تو آواز کی رضوان جنت نو حکم ہویا او رضوان جنت اگر جی جنت وچ سورج نہیں چڑھے گا چند نہیں نظر آئے گا اے جڑی روشنی ویکھ کے پریشان ہو گئے ہو حیرت زدہ ہو گئے ہو اج میرا علی تے میری فاطمہ مسکرائے نے فاطمہ تے علی دے مسکراہٹ اج اس قدر لباں وچوں دنداں وچوں نور نکلے ہے کہ اج جنت روشن ہو گئی ہے بولو جنت ایمان نہ جنہ دے حسن دے نال مسکران دے نال جنت روشن ہو جائے اس بیٹی نو اپنا نہیں پتا میرے نال کی ہون والا مولویہ نے لکھیا جی محمد کی بیٹی کو اپنا نہیں پتا میرے ساتھ کیا ہونے والا ہے یہ مولویہ نے لکھیا ہے ساڑھے نال کی ہون والا ہے عملہ دے نال ہونے نے نبیڑے ایتھے عملہ تے پار لنگڑے تے جڑی محمد دی بیٹی مسکرائے جنت روشن ہو جائے خدائی بہتر جانڈا محمد دی مسکراہٹ دا کی عالم ہوئے گا خدائی بہتر جانڈا میرے آقا دے مسکرانے دا کی عالم ہوئے آج میرے آقا دی بیٹی سیدۃ النساء رضی اللہ تعالیٰ عنہا آج میرے آقا دی جناب والا آج آقا دی تربیت وچ رہن والیاں سیدۃ النساء دی جناب باری جناب اما عائشہ صدیقہ رضی اللہ یہ بھی یاد رکھ لو بیٹی دی عمر زیادہ سی ماں دی عمر چھوٹی سی سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی یعنی سیدہ فاطمہ وڈیاں سن تے اما جی عائشہ صدیقہ دی عمر گھٹ سی گھٹ سی اس واسطے بڑی محبت دے نال ماں نال گل کر لین ماں نال گل کر لین آج میرے آقا علیہ السلام دے مشابہت
اور میرے آقا علیہ السلام دے کردار دی وارث اج میرے آقا دے سیرت دی وارث اج میرے آقا علیہ السلام دے صورت دی وارث اج سیدۃ النساء جناب اما حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے بارے ام المومنین صدیقہ کائنات دے کولوں پوچھیا گیا اے اما جی دسو تے صحیح سیدۃ النساء دے بارے اج عائشہ با فرمان لگیاں اج تک عائشہ دی اکھ نے فاطمہ دے نالوں زیادہ حسین عورت نوں ویکھے آئی نہیں اے اما عائشہ فرما رہی نے آج تک میری اکھ نے فاطمہ دے نالوں زیادہ کردار وچ صورت وچ سیرت وچ کوئی زیادہ حسین تکیا اے اما جی عائشہ صدیقہ دا عقیدہ ہے حضرت بی بی فاطمہ دے بارے کوئی ملانگ نیڑے نیڑے آیا ہوئے تے اے محبت دا موازنہ کردہ جائے اے موازنہ کردہ جائے کہ پتہ لگ جی عائشہ صدیقہ تے بی بی فاطمہ دے وچ لڑائی نہیں سی اما جی عائشہ تے فرما دیا نے اج تک میں فاطمہ دے نالوں کردار صورت سیرت دے وچ آقا علیہ السلام تے مشابہ کوئی عورت نہیں تکی بلکہ فرما دیا ہوندی اصل سہیلیاں نو میری سہیلیو جن نے میرے سرتاج من ویکھنا نا سر دے والا تو لے کے پیراں تے ناک نہ تک میری فاطمہ تینوں ویکھ لیا کر عورتاں وچوں میری بیٹی فاطمہ نو ویکھیا کر یہ میرے آقا دے مشابہ میرے آقا علیہ السلام دے اور پھر جو گلاں کر دیا سر سیدہ اس لئے گلاب دے موتی کھل کی نہیں خدا دی قسمیں او بھی شرما جاندے سن جو سیدہ زبان تے بول دیا کی سن یا قرآن پڑھ دیا سن یا مدنی آقا دا فرمان پڑھ دیا سن سیدۃ النساء رضی اللہ تعالیٰ اور پھر کمیزاں ویکھنیاں آپ دیاں لباس ویکھنا 70 پیمند لگے ہونے ٹاکیاں لگیاں ہونے اے شہزادی کائنات جنتی عورتہ دی سردار ہے اج ساڑیاں عورتہ ماما پینا بیٹیاں نو کوئی پرانا کپڑا ملے نا جان واسطے شادی دے اندر ہو سکتا ہے کوئی نہ ٹرے اعلیٰ قسم دا سوٹ بنا کے دیو لیکن محبوب دی بیٹی 70 جناب 17 پیمند اے لگی ہوئی نے لباس نو اور شادی والے کار جاندیاں نے تے شادی والے کار دیاں جتنیاں عورتاں بیٹھیاں نا محمد دی بیٹی نو ویکھتے ساری کلمہ پڑھ کے محمدیاں غلام ہو جاندیاں نے اے ہے سادگی دا عالم اے کی ہے سادگی دا عالم اج سیدۃ النساء رضی اللہ تعالیٰ عنہ کون جناب فاطمہ جڑی چکی چلاوے تیرا بدا قرآن پڑھ دیئے جدیاں ساریاں راتاں قرآن پڑھ دیاں گزر جان دیاں نے اور چکی چلان دیاں نے ہاتھ والی چکی دے نال ہاتھ تے چھالے پہ جان میرے آقا دی محبوب دی شہزادی ادھر والی چکی چلان دیئے آٹا پی دیئے پئی تے نالے قرآن دی تلاوت کر دیئے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا آج اے قرآن پڑھن والی بی بی کیڑی ہے جناب مولا علی دی جناب آج اہلیہ آج میرے آقا دے جگر دا ٹکڑا حسنین کریمین دی اماں جی آج قرآن دیاں لوریاں دے کے اپنے بچیاں نو شیر پلان والی آج قرآن دیاں لوریاں دے کے جناب آٹا گنن والی آج قرآن دی لوریاں دے اتے جناب ہانڈی پکان والی آج پتر بھی تے حسین کربلا دا سید بنیا فرمایا بیٹا آج ماں دی چھاتی تو دودھ پی کے میرے لال آج اس دودھ دی لاج رکھ لئی عرض کیتی اماں ایسی لاج رکھاں گا سجدہ زمین تے کراں گا قرآن نیزے دی نوک تے پڑ جاواں گا آج قرآن دیا تلاوتہ کرن والی سیدہ آج میں تے آکھاں گا آج نبوت جناب فاطمہ دے کھر دیئے آج ولایت فاطمہ دے کھر دیئے آج شریعت فاطمہ دے کھر دیئے آج طریقت فاطمہ دے کھر دیئے اوہ قرآن فاطمہ دے کھر دے رمضان فاطمہ دے کھر دے بلکہ خود رحمان فاطمہ دے کھر دائے یا غوثیہ ہر طریقے دے نال کردار صورت سیرت وچ آلہ تے سید او یہ جنہیں شیر فاطمہ پیتا ہے بولو جس نے شیر فاطمہ پیتا ہے سیدۃ النساء دا دودھ جنہیں پیتا ہے نا ویسے تے علوی بھی حضرت علی دی اولاد رہے اے اوان بھی حضرت علی دی اولاد رہے
खोखर भी हजरत अली दी औलाद ने, औलाद सारे ही ने, लेकिन सैयद ओ ही होवेगा जिन्हें दुध जनाब ज़हरा दा पीता है। सैयद ओ ही, बाकी सैयद कहलवा सकदा नहीं। कह कौन सैयदा? एक दिन बाहर निकलियां ते अपनी मेन गेट दे नाल जेड़ी हवेली सी ना, बहुत बड़ा अहाता सी, ओदे विच एक नाका सी, डाची। ये नाका किसदी सी? ये नाका मेरे मुहम्मद दी सी सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे आका दी डाची, जेड़ी खैबर दे मौके ते मेरे आका नूं दस्तयाब हुई, मिली। सैयदातुन निसा गईयां ना, दरवाजा खोलिया, इस डाची ने सलाम अर्ज कीता, बोल के की कीता? इत्थे ते बंदे नहीं ना बोलन दे, उत्थे ऊठ जानवर बोलदे सन। सैयदा नूं सलाम अर्ज कीता, अस्सलामु अलैके या बंते रसूलिल्लाह, ए महबूब दी लाटली सैयदा सलाम होवे, मैं सलाम अर्ज कर रही हां। सैयदातुन निसा ने सलाम दा जवाब दिता। रवायात विच आउंदा जो जवाब दिता ना, उस ऊंटनी ने दूजा बोल बोलिया। अज जानवर बोल के सैयदा नूं कहंदा है, अज ऊंटनी अर्ज कर दी, सैयदा अपने बाबल दे नाल कोई जनाब पैगाम भेजना होवे ते दस दे आजे। अगर कोई जनाबे वाला अपने बाबा जान दे नाल कोई गल करनी होवे, कोई पैगाम भेजना होवे ते मैनू दस देना। अज सैयदातुन निसा दी अखां विच आंसू आ गए। 6 महीने दा अरसा गुजर गया, मेरे आका अलैहिस्सलाम इस दुनिया फानी तो चले गए ने, पर ये डाची कहदी है भई बाबा जानी ने कोई पैगाम देना ते दस दे आजे। अज सैयदा दी अखां विच आंसू आ गए। ये सवारी मेरे आका दी रो के अर्ज कर दिए, सैयदा रोवो ना, अज रोवो ना, मैं ते इस वास्ते कहनी आ, चंद लम्हात तो बाद मैं तुहाडे अब्बा जी दे नाल मुलाकात करन वाली आ। मैं ओ डाचियां ओ नाकावां जिदी कमर ते कमली वाला सवारी करदा रहा है। मैं ते ओ नाकावां जिदी कमर ते कमली वाला सवारी करदा रहा है। अगर कोई बाबा जानी दे नाल पैगाम होवे ते मैनू दस्सिया जे, अगर कोई पैगाम तोड़ना होवे ते दस्सिया जे। हजरात गिरामी जदों मापे चले जाने ना, धीआं नूं नींदरां नहीं जे पैंदियां, कदों ओ धीआं सौंदियां ने जदों मापियां दा विशाल हो जाए। अज सैयदा सारी सारी रात रोंदियां रहिंदियां सन, इबादत और इयादत करदियां रहना, और इबादत और इयादत करके कहना, टुर गए सानो ओए कलियां छड़ी के, ओए पा गए बिची फिकी हीरा, ओए पाटिली रे पुरानी वागो, ते टंग गए बिची किकी हीरा। खुल क्या को सुभान अल्लाह। सैयदा मैं तुहाडे अब्बा जान नाल मुलाकात करने वाली, मैं मुलाकात करने वाली हूं, कोई पैगाम होवे ते दस्सिया जे। सैयदातुन निसा रदी अल्लाह ताला अन्हा आप फरमान लगे तू अब्बा जी दे कुल जाना है? हाँ सैयदा मैं तुहाडे वालिद गिरामी कुल जाना ते मेरा इंतकाल होने वाला है। सैयदा करीम अगे वधियां, शहजादी कायनात जन्नती औरतां दी सरदार अगे वधियां। मुहम्मद दी नाका ने मुहम्मद दी बेटी दे कदमां ते सर रख दिता। सर रखिया ना जिस वेले ते मेरे महबूब दी शहजादी नाले ओदे चेहरे ते हाथ फेरे ते इंज समझो जिवें झोली विच नहीं किसी बच्चे नूं लैके प्यार करीदा, इंज सैयदा ने प्यार कीता। रवायात विच आउंदा प्यार करदियां करदियां ऊंटनी दी रूह परवास कर गई। ऊंटनी दी रूह जिसले परवास कर गई ना, एक रेशमी कंबल दे विच लपेट के उसनूं दफन कराया सैयदा पाक ने। और एक ऊंटनी सी मेरे आका दी, एक यहूदी दे कब्जे विच सी। जदों मेरे आका दे कोल आई ना खैबर दे मौके ते ऊंटनी बोल के कहंदी है, सोहणिया अज ते मैं तुहाडे कोल आ गई हां ना, एक यहूदी दे कब्जे विच सा। जदों मैं ऊंटनी मैनू यहूदी लैके जंगलां विच जांदा सी ना, ते मैनू पत्थरां विचों मैनू चारे विचों मैनू जनाब चारे विचों आवाज़ आउंदियां सन, आ जा नहीं ऊंटनी सानू खा लै। चारा आवाज़ देंदा सी कि तेरे मुंह दा लुकमा बन गया ते साडी बिगड़ी बन जाएगी। मैं पुछती सा कादे वास्ते, उन्हां कहा चारा भी बोल बोल के कहंदा सी, चले जाओ इहदे मुंह विच मुहम्मद दी नाका जा रही जे,
چلے جو اس تے منہ چ محمد دی ناکا جاری جے فرماندے میں جنگل وچ رات دے ٹائم گزار دی سا اونٹنی بول کے کہندی ہے جنگل وچ رات گزار دی سا تے جنگل دے بادشاہ ایک دوجے نوں آن کے کہندے سن اینوں کچھ نہیں کہنا محمد دی سواری ہے ایمان نہ دس ایتھے فیصلہ بادیا ایتھے میں تینوں ایک تھوڑا جا موضوع بنا دیا اگے بعد دو ٹورنا نا کہ جے میرے آقا علیہ السلام دی ڈاچی میرے آقا علیہ السلام دی اونٹنی دا حیا جنگل دے درندے نہ کر دینے خدائی بہتر جانڈا سیدہ النساء دا حیا کنا کر دی ہونگے آج میرے آقا دی سواری دی عظمت دا عالم ہے آج میرے آقا دی سواری کلام کر دیے پئی سیدہ النساء دے نال ایک کرامت وقت دی ولیہ دی آج محدثہ مفتیہ محققہ دی جناب آج کرامت آج میرے آقا علیہ السلام دی چھاتی تے لیٹن والی دی کرامت آج ڈاچیاں بھی انہاں نال کلام کر دیا پیاں نے خدای بہتر جان ہے جی سیدہ النساء آپ جانورہ دے نال کلام کر دیں ایک کرامت خدای جان ہے میرے مصطفیٰ دے معجزات دا کی عالم ہوئے گا معجزات دا کی عالم ہوئے گا آج سیدہ النساء دی محبت لے کے بابا شادی بولیا انہیں آکیا الہی بہا کے بنی فاطمہ الہی کوئی زبان خاموش نہ رہے جڑا سیدہ النساء دے منن والا ہے وہ بیٹھ کے پڑھے جے نہیں پڑھنا تے باہر چلے جو عاشقانوں جگہ دیو ایتھے تے دل مارنوں جگہ نہیں مل دی پیا کوئی الہی بہ کے بنی کے بار قول ایمان کے بار قول ایمان اگر دعوت میرا دی کنی ور قبول منو دست دامانے آکھو یار منو دست دامانے جدے گلے وچ سیدہ النساء یا اہل بیت اطہار دی غلامی دا پٹا ہے آج کھل کے دل دی سیج بچا کیا کہ منو دست دامان رسول منو دست دامان اے بابا محمد بخش کھڑی شریف والا بھی بولیا عارف کھڑی نے آکیا منگتا یا علی ہوئے اولاد تیری دا تے میں کنگا لزیانی پاتیو خیری وے محمد تائی وے صدقہ شاہ چلا ہنی اے بابر تیا کیا پا دیو خیر آج خیر دیا چولیاں کر گیا کوئی منو دست دامان سول منو دست او پچھلے بھی پڑھو یا کوئی منو دست دامان یا رب العالمین روزے رکھ دے پیا نمازہ پڑھ دے پیا آج زکاة ادا کرنے آج سخاوتہ پہ کرنے آج پتہ نہیں قابل قبول ہے کہ نہیں اے روزے رکھ کے گناہگار شیعکار آج پکیدہ جگہ تے گھمد خضرہ دا بہانہ بنا کے آج کہندرے منو دست دامان سول منو دست دامان رسول منو دست دامان چپ کرنے والیا چپ نہ رہی تیری تے نماز ہی قبول نہیں ہوندی جتنی دیر تک یہ نہ کہ اللہم صلی علی محمد و آل محمد جتنی دیر تک آل محمد نہ یا کہ نماز ہی قبول نہیں آج نماز تو وجہ کے کیڑی عبادت ہوئے گی آج قبرہ نہ فکر نہ کر شرما نہ یا کہ منو دست دامان سول منو دست خدا دی قسمیں اپنے دلان دے ارادے لڑنا جو خواہش آجے اج دلان وچ لے کے پڑھو سیدہ دی چادر تطہیر دا صدقہ قبول نہ ہوئے تے میں نو پھڑ لے آجے آکھوئی منو دست دامان رسول منو دست دامان
رسول آکردہ بتا میرا دی کنی بر کو بو بنو دست و دامان رسول بنو دست و دامان آج سیدات النساء میرے آقا دی لخت جگر آج فاطمہ سلام اللہ علیہا آج میرے آقا علیہ السلام دے نال جناب والا ساری زندگی میرے آقا علیہ السلام دے کول بیٹھن والی اور میرے آقا علیہ السلام دی کردار رفتار صورت و سیرت وچ گزارن والی اور مقام کیے ملیا فرمایا جتنی میری فاطمہ شرمیلی ہے میری آقا مسکرا کے فرمانے جنی میری فاطمہ حیا والی ہے نا قیامت والا دن ہوئے گا اللہ تعالیٰ جنت دیاں 70,000 حوراں کنیاں ہزار موٹے موٹے اکھ والی حور جڑی ہوئے گی نا 70,000 حوراں نو رب بلا کے نا فرمائے گا جنت دی حورو آج فاطمہ نو اپنے چرمٹ وچ لے کے جنت وچ چلیاں جا اتھے انبیاء بھی ہون گے اتھے اولیاء بھی ہون گے اتھے غوث کتب ابدال بھی ہون گے تے اتھے اسی بھی ہووانگے اپنی واری آئیے تو سبحان اللہ بولو اتھے نبی بھی غوث کتب ابدال سب اتھے موجود ہونگے تے اتھے اسی بھی او چپ کیتا بندہ بھی اتھے ہی ہونا ہے پر اتھے ہونگے تے آواز کی بلند نہیں ہے آوازہ نیویاں کر لو محمد دی شہزادی آ رہی ہے شرم و حیا دی پیکر ایمان نہ دسو شرم و حیا دی پیکر جس لئے انداز ویکھو نا ہوتے میں تے پھر ایک انداز ہے نا سیدات النساء نہ اکھ لبے نہ سر دا وال لبے نہ پیر دا گٹا لبے اج ساڑیاں ماما پینا بیٹیاں اج ننگے گٹے ننگے وال اج ننگے پوتھے لے کے گائیاں دی طرح اج بازارہ وچ پھرنے والیاں کاش سیدات النساء دی سیرت تے عمل کر دیاں اللہ تعالیٰ سیدہ فاطمہ دی سنگت وچ عطا فرما دیندہ میں تے کہنا آواز آئے حشر وچ آواز آئے گی نظرہ چکا لبو والد دل کے آ رہے دستار فاطمہ والد دل اللہ کرے کہ دے تو آڈا روزانہ تھونوں لگ جایا کوئی والد دل کے آ رہی دس اور بخشے کدی نہ جان گے حامی یزید دے جے کر کدی بھی ہو گیاں بیزار فاطمہ جے کر کدی بھی ہو گیاں بیزار اور شرم و حیا دے ملک دی سالار مولا علی دی شان دا شنگار مولا علی دی شان دا شنگار کاری جاگیر نو تے میں کیا تھوڑی جی آواز کھولو تو اڈے بارے میں کنو آکا لجپال نو کہہ سکنا یا رسول اللہ اینا دی آواز تھوڑی جی کھولو یہی کہہ سکنا ہاں کوئی مولا علی دی
حضرات گرامی آج میرے آقا دی ضلع لخت جگر جناب فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آج میرے آقا دا انتقال ہو گیا 11 ہجری دے اندر آج میرے آقا دا وصال ہو جاتا سیدہ طیبہ طاہرہ عابدہ آج مخدومہ کائنات کدی سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے آج اپنے بابا جان دی دستے تہر دے نال پیار پیاں کر دیا نے آج پیار کر دیا آج کدرے جناب حسنین کریمین روندے روندے آج اپنی اماں جی دے قریبی آ جاندے رے آن کے کہندے اماں جی آج نانا جی سانو نظر نہیں آندے پئے آج مسجد نبوی دے اندر جا کے آج ستوناں نو پکڑ کے شہزاد حسنین کریمین آج آوازاں دیوانیاں وانگو دے کے پکار دے نے اوے مسجد نبوی دے ستونوں بولو تے صحیح آج اگے تے کملی والا تواڈے نال ٹیک لگاندا سی ہن بولو تواڈے نال ٹیک کون لگائے گا اوے ممبراں بولتے صحیح اگے کملی والا تیرے تے بیٹھ کے خطاب فرماندے سن آج تیرے تے کون بیٹھے گا آج دیوانیاں وانگو کدی مسجد دے اندر آج صحابہ کرام دے کول حسنین کریمین جاندے رے آج دوڑے دوڑے اپنی ماں دے گودی وچ آ گئے آن کے حسنین کریمین رو کے عرض کر دے نے اماں جی اسی اس واسطے رونے پے جنوں ساڈیاں اکھیاں ٹھونڈن اماں یو نظرینا آوے تے سنجن میں سنجیاں ہوئے گلیاں دی سن آتے ویڑا کھامن آوے آج حسنین کریمین اپنی ناما جی دے کولے آ جاندے رے آج کملی والی آقا نظر نہیں آ رہے آج میرے آقا علیہ السلام دا بچھوڑا برداشت نہیں ہوندا پیا آج سیدہ النساء سلام اللہ علیہ نے اپنے لالا دے نال پیار کیتا اور پیار کرنے تو بعد فرمایا میرے لالو بالغ دی رضا تے راضی ہو جاؤ حضرات گرامی وقت گزردا گیا ویلا گزردا گیا اے ویلا بھی میں تینوں یاد کرا جاواں جدوں میرے آقا دا آخری ویلا آیا آج سیدہ النساء نو بلا کے میرے آقا نے فرمایا سیدہ آج تیرے بابے دا آخری ویلا آ گیا ہے آج سیدہ النساء دیاں چیخاں نکل گئیاں رو پیاں آج میرے آقا نے اپنی بیٹی نو روندیاں برداشت نہ کیتا سرکار نے پھر آواز دے کے فرمایا ہے میری بیٹی فاطمہ قریبی آ جا آج رودا محمد نو تیرا رونا وارا نہیں اکھاندا عرض کیتی بابا جانی جدے باپ چلا جائے ایڈا پھر شفیق باپ ہوئے چلا جائے آج او بیٹی کیوں نہ روے آج میرے آقا نے فرمایا بیٹی میں وعدہ کرنا آج خاندان وچوں سب تو پہلے میرے نال ملاقات تو آن کے کریں گی آج میرے آقا علیہ السلام دی شہزادی سیدہ النساء میرے آقا دی وصال تو بعد آج ہر ویلے روندیاں رہندیاں نے ہر ویلے روندیاں رہندیاں نے نالے رب دے قرآن دی تلاوت کردیاں رہندیاں نے اوے دھیاں نو کیویں نیندر آئے جدا شفیق باپ جہان تو چلا گیا ہوئے آج ماں پہ چلے گئے ہون آج سیدہ میں تے ایسیاں بیٹیاں بھی ویکھیاں ایسیاں تیاں لاڈلیاں بھی ویکھیاں نے اوے تیاں نے رونا چھوڑ ہسنا چھوڑ دیتا ہے ہر ویلے روندیاں رہندیاں نے او تیاں جڑیاں ہسنا چھڑ دیندیاں نے جنہاں دی ماں جہان تو چلی جاوے اج جدا باپ چلا جاوے جدیاں بہناں چلیاں جان او کدی تیاں بہناں نو کدی ہستیاں نہیں ویکھیا اج انہاں نو خوش ہوندیاں نہیں ویکھیا اج میرے آقا دی بٹیا ول ویکھ لے ماں بھی کوئی نہیں اج میرے آقا علیہ السلام دیاں دی بیٹی دیاں بہناں بھی کوئی نہیں اج میرے آقا علیہ السلام دی بیٹی دا باپ بھی کوئی نہیں اج سارا کنبہ قبیلہ جاجرابے والا اللہ نو پیارا ہو چکی ہے اج سیدہ ساریاں راتاں عبادت کر دیاں رہندیاں نے آئی 3 ہجری جناب آ گئی اج رمضان المبارک دا مہینہ آ گیا اج سیدہ نے پہلا روزہ رکھیا دوجا روزہ رکھیا سارا دن روزے وچ رہنا اور نالے نمازاں پڑھنیاں قرآن دی تلاوت کرنی ساری رات میرے آقا دی بیٹی سوندی نہیں سی قیام وچ قرآن ہی پڑھدی رہندی سی ساری رات قیام پڑھنے والی سیدہ النساء آج میں تے آکھاں گا سیدہ ظاہراتی یہ بات ظاہرا سیدہ ظاہراتی
سیدہ زاہدہ طیبہ طاہرہ یعنی خاتون جنت پہ لاکھوں سلام، یعنی خاتون جنت پہ۔ بھئی اجری میں ہن وشال شروع کر دیتا ہے، بڑی مہربانی سارے ایک باری مزہ دیو۔ کوئی یعنی خاتون جنت پہ سیدہ ظاہرہ طیبہ طاہرہ، سیدہ ظاہرہ طیبہ طاہرہ یعنی خاتون جنت پہ۔ آج میرے آقا دی بیٹی ساری ساری رات روندیاں رہندی ہے، پہلا روزہ گزر گیا، دوجا روزہ گزر گیا، حضرات گرامی تیسرا روزہ رکھیا۔ تیسرا روزہ جی شہری دا ٹائم ہے نا، تو سیدۃ النساء دوسرا تے تیسرے روزے درمیان وچ راتی سیدہ نو ستیاں پیا نبی پاک دا دیدار نصیب ہو گیا، حضور دا دیدار نصیب ہو گیا۔ ویکھیا بیٹی پریشان، حضور دی بیٹی پریشان، حضور نے پوچھا بیٹی درود پاک پڑھو۔ سرکار نے فرمایا بیٹی کادے واسطے پریشان ہے؟ عرض کیتی ابا جی تہاڈی فرقت برداشت نہیں ہوندی، یا رسول اللہ تہاڈی فرقت، تہاڈا وچھوڑا، تہاڈا درد آقا برداشت نہیں ہوندا۔ 6 مہینے گزر گئے سونیا تہاڈی محبت وچ، اج تہاڈے ہجر دے اندر وقت گزردا ہے پیا، لجپالا مہربانی فرماؤ، بابلا مہربانی فرماؤ۔ آج میرے آقا علیہ السلام نے فرمایا میری بیٹی فاطمہ، عرض کی تھی بابا جی حکم ہوئے، فرمایا بیٹی سویر دا روزہ آج مولا علی دے نار رکھ لیں، آج اپنے بیٹیاں دے نار روزہ رکھ لیں، افطاری اپنے باپ دے کھولے آن کے کریں، آج اپنے لجپال باپ دے کھولے آن کے کریں۔ آج راتی میرے آقا دا دیدار نصیب ہو گیا، خدا کرے سانو بھی راتی ستیاں پیا دیدار مصطفیٰ نصیب ہو جائے، آکھو آمین۔ شان بھی ستیاں دیدار رسول نصیب ہو جائے۔ سیدۃ النساء نے راتی خواب وچ میرے آقا دا چہرہ زیارت کی تھی، اور صبح دا ٹائم ہویا، کوئی شہزادی وقت دی شہزادی جنتی عورتاں دی سردار شہری دا ٹائم ہویا نا، تے آٹا گنیا قرآن دیاں لوریاں نے، قرآن دیاں لوریاں دے کے آٹا گنے، آٹا گن کے روٹیاں پکائیاں۔ اجے دنیا ستی ہوئے گی، شہری واسطے نہیں اٹھی، محمد دی بیٹی پچھلے ٹائم ستیاں اٹھ کے بیٹھی۔ سیدۃ النساء آپ نے کھانا تیار کیتا، کھانا تیار کرنے تو بعد اپنے شہزادیاں نے اٹھا لیا، شہزادیاں نے اٹھا کے فرمایا میرے حسنین کریمین جی اماں جی حکم ہوئے، فرمایا بیٹا آج اپنی ماں دے قریب آ جاؤ۔ آج حسنین کریمین نے اپنی ماں دے قریب آ گئے، فرمایا میرے لالو میں تواڈے واسطے روٹیاں تیار کر دتیاں نے، آج کھانا تیار کر دیتا ہے، ماں دیاں ہتھاں دیاں پکیاں روٹیاں کھا لو۔ آج میرے شہزادیو اپنے لباس اتار دیو، آج میں بڑی محبت دے نال تواڈے لیڑے آج کپڑے اپنے ہتھاں دے نال دھونا چاہنی ہاں۔ آج ادھر ماں جے شہری واسطے روٹیاں تیار کیتیاں، ادھر کپڑے تیار جناب تیار کرن لگ پئی، کپڑے دھون لگ بھئی۔ اچانک مولا علی حیدر قرار آگے، حضرت مولا کل کائنات مولا علی حیدر قرار علی کرم اللہ تعالی وجہ الکریم آگے، حضرت سیدۃ النساء نے ویکھیا ادھر کھانا کھلایا جا رہا ہے، ادھر کپڑے دھوئے جا رہے ہیں، پیارے علی المرتضیٰ دیاں اکھاں وچ ایک واری آپ دیدہ ہو کے پوچھیا اے فاطمہ اج ایک کڑی وچ 2 کام اج تک ہوندیاں نہیں ویکھے، اج ایدی وجہ کی ہے؟ اج اس طرح پیار پی کر رہی ہے جویں کسے
جناب مسافر آدمی کسے نال پیار کردا ہے اج انج لگدا ہے جویں کہ تیری کسے پاسے جان تے تیاری ہے حضرت سیدات النساء بول کے کہن لگیاں اے پیارے علی المرتضی اپنے ہتھاں دے نال روٹیاں تیار کر کے اج اپنے ہتھاں دے نال بچیاں دے کپڑے دھو کے اج تیار کر کے جانیاں پئی ہو سکدا ہے اج تو بعد میرے لالا نو ماں دیاں پکیاں روٹیاں نہ مل سکن اج ماں دا تیار کیتا لباس نہ مل سکے آپ نے فرمایا پیاری فاطمہ کیسی گل کر رہی ہے پئی عرض کیتی سرتاج ماں نے اصل گل پوچھتی اور راتی ابا حضور ملے سن ابا جی میرا انتظار کر دے سن پے ابا جی نے فرمایا بیٹی فاطمہ شہری انہاں دے نال کری افطاری ساڈے نال آن کے کریں گی شہری بچیاں نال کر لے افطاری ساڈے نال کریں گے بولو افطاری پیارے علی میں انہاں نو کھانا کھوا دیتا ہے کپڑے انہاں دی ماما بغیر کون پتراں دی ہمدردی کردا ہے انہاں نو پوچھ جڑے پتر کول ماں کوئی نہیں جڑے شہزادے کول ماں کوئی نہیں ماں چلی گئی ہے نا انہوں پوچھ آج میرے آقا علیہ السلام دی شہزادے آج اپنی ماں دے سجے کھبے اگے پیچھے بیٹھے ہوئی نہیں حضرت امام حسنین کریمین بھی آگئے آج میرے آقا دی شہزادی جناب زینب پاک بھی آگئی آج صبح سحری دا ویلا ہے حضرات گرامی ذرا دل تے ہاتھ رکھ کے میری بات سماعت فرمانا میں کوشش کرانگا آپ حضرات رو پورا وصال پڑھ کے سنا دیتا جائے آج سیدات النساء دے کھانا ایک باری تیار کر لیا کھانا تیار کرنے تو بعد آج لباس بھی پہنا دیتے مولا کل کائنات رو فرمان لگیاں پیارے علی اگر میں تواڈی زندگی دے اندر اج اینے تواڈے نکاح وچ جننے سال گزارے نے اج مینوں معاف کر دینا اج سیدات النساء نے اس لئے ہاتھ بننے پیارے مولا علی دے اگے علی المرتضی دی اکھ والی اکھاں وچوں ہنجواں دے ڈڑیاں جاری ہو گئیاں علی المرتضی فرمان لگے اے محمدی شہزادی اس طرح ہاتھ نہ بن میں بھی نبی پاک دے اگے جا کے کوئی جواب دینا ہے میں بھی آقا نو کوئی جا کے جواب دینا ہے اج سیدات النساء ہاتھ کھول دے ذرا آج میری آقا علیہ السلام دی بیٹی تے مولا علی دے درمیان وچ آج ملاقات ہوئی تے گفتگو ہون لگ پئی حضرت پیاری علی المرتضی نے سیدات النساء بول کے کہن لگیاں اے پیارے علی میں جا رہی ہاں اپنے بچیاں واسطے روٹیاں کھوا دتیاں نے اور پکا کے رکھ دتیاں نے میرے جانے تو بعد ہو سکدا ہے میرے لالا نو ماں والا پیار کوئی نہ دے سکے اج میرا حسن تے حسین اج گلیاں بازاراں دے اندر کندا نال لگ کے روندا رہے حضرات توجہ نال میری بات سننا اے میری بیٹیاں نو یتیمی دا احساس نہ ہون دے اینی گل کیتی شہزادے حسنین کریمین ایک باری رو پے سیدات النساء دی بیٹی حضرت بی بی زینب پاک اگے ود کے آئیاں عرض کر دیاں نے ماں اج بڑی پیار والیاں گلاں کر رہی ہے پئی اج لیکن اگے تے پیار والیاں گلاں کر دی رہی ہیں اج تیریاں گلاں وچوں ہجر نظر آندا ہے پیا اج وچھوڑا نظر آندا ہے پیا ماواں تے دھیاں نال ہر گل کر لیندیاں نے اما تینوں خدا دا واسطہ ہی دھی دے نال کر گل اما تینوں نانے دے روزے دا واسطہ ہی اج زینب دے نال کر گل اج کس واسطے دیاں گلاں کرنی پئی جناب فاطمہ بولیاں کہن لگیاں بیٹی اج تیری ماں دا انتقال ہون والا ہے اج میں تیرے باپ دا وچھوڑا تیرے نانا حضور دا وچھوڑا اج برداشت نہیں کردی پئی ایتھے دیوانیاں نوں پوچھ کے ویکھ لے او دیوانے بھی تڑپ تڑپ کے پھڑک پھڑک کے زندگی گزار دیندے نے اللہ دی قسم جدوں حاجی جاندے نے مدینہ شریف مدینے پاک دیاں زیارتاں کر کے جدوں واپس لوٹن لگدے نے انہاں دیاں اکھاں وچ ہنجواں دیاں لڑیاں جاری ہو جاندیاں نے الہ العالمین پتہ نہیں دوبارہ مدینہ ویکھنا نصیب ہوئے کہ نہ ہوئے بلکہ انہاں دا بھی ویدان کہندا ہوئے گا کہ وچھوڑے دے میں صدمے رو سے چھلا یا رسول اللہ وچھوڑے دے میں صدمے کرام میں تیریاں دن رات گلا
ایک والا کوئی کرا میں تیریاں دن رات گلا آج سونے دا وچوڑا برداشت روندے پیا جناب زینب پاک نو دسیا حسنین کریمین نو نوا کے غسل کرا کے ایک باری آج سیدہ نے بڑے سونے سونے کپڑے پوا دیتے اور تیل لگا کے زلفاں نو پیار کر دیا پیاں نے اچانک زینب پاک آ گئیاں قریب فرمایا بیٹا حسن تم بھی بیٹھ جا حسین بیٹھ جا نی زینب بیٹی تم بھی بیٹھ جا آج ماں نے وسیعتاں کیتیاں تے زینب ایک باری دارو قطار رو پیاں حضرت بی بی زینب روئیاں جناب فاطمہ بول کے کہنے لگی آنی زینب بٹیا رونا تیرا تے رونڈا پیڑا دی بڑا لمبا ہے آج بڑا لمبا پیڑا تیرا رونڈا عرض کی تھی اماں اوکے میں فرمایا بیٹا جنہوں مدینہ چھوڑن لگے گی جڑے گھر وچ قرآن اتر دارے آئے آج جندرے مارن لگے آئے اس ویلے رویں گی اس ویلے تینوں کوئی روکن والا نہیں ہوئے گا نہیں میری زینب جس لے کچاوے لے کے جامیں گی مکے دی طرف خدا دا گھر ویکھے گی پھر خدا دا گھر بھی چھڑنا پئے گا اس ویلے بھی زینب رویں گی جدو جناب بھی مندلہ تے کر دیا ویر دے نال اوکھیاں کھاٹیاں مندل بمندل تو ٹر لیں آج ویر دے نال ٹر دیا آج جانے زینب تو بڑا رونے اپنی ماں نو نہ اس طرح پریشان کر نی زینب اپنی ماں نو دکھیا نہ کر بے حسین پترا اپنی بہن دے پردے دا خیال رکھی عرض کی تھی اماں جی میں پردے دا خیال رکھاں گا بے بیٹا بڑا اوکھا مقام آؤنا نی زینب ویکھو ماں پترا نال کیسا پیار کر دیے پئی اج بہن پراواں دے نال اج ماں جناب نشیتاں کر دیے پئی بے زین العابدین جناب تو بھی قریب جے حسین پتر قریبی آ جا نی زینب بیٹی قریبی آ جا اس حسن بیٹا قریبی آ جا نی زینب بڑا لمبے پیریڈ وچ روویں گی ایک ویلا ایسا آئے گا ویر تے اپنی جوانی جناب اپنی جوڑی قربان کریں گی نی اپنی جوڑی قربان کرا کے اج اس ویلے بھی رویں گی علی اکبر دی لاش تے گھوڑے دوڑ دیاں وے کے رویں گی علی اصغر دی لاش جناب تو ہزاروں قطار رویں گی ایک ویلا ایسا بھی آئے گا میرے ایس حسین شہزادے دا جدو جناب گلا کٹیا ہوئے گا آن کے رون والا کوئی نہیں ہوئے گا نی زینب اس ویلے حسین دے جسدیت ہر دے کھلو کے تو ہی رونا ہے اے نہ پہنا تو بغیر کون روندا ہی مسلمانہ میں تے کہنا ہونا او بہن دی کی زندگی جدا ویری کوئی نہ ہوئے جدا ویر کوئی نہ ہوئے بہنا دی کوئی زندگی نہیں ہوندی او تے جناب بہن جناب عورتاں وچ بیٹھ کے کھول کے جناب گل بھی نہیں کر سکدیاں آندیاں نے چپ کر جانی تیرا تے ویری کوئی نہیں نی زینب جدو حسین بھی نہیں رہے گا حسن بھی نہیں رہے گا اس ویلے زینب تو بڑا رونا ہے مینوں تے او ویلا ابا جی دا یاد آ رہا ہے ابا جی نے جدو فرمایا سی بے جناب فاطمہ نہ میں ہوواں گا نہ تو ہویں گی نہ ہوسی شیر خدا دا اکو کلڑی زینبی ہوسی او جڑی تک سی حال پیرادا نی زینب بڑا رونا ہے تو چپ کر جا ماں صدقے جائے سینے نہ لگ جا ماں نے چھاتی دے نہ لگایا فیصل آباد دے غیور مسلمانوں او کتھوں درد لے کے آواں جنوں سیدہ پاک نے اپنے لالہ نو سینے نہ لگایا ہوئے گا ایک پتر بیمار ہو جائے ماں ساری رات ایک لاتے کھلو کے لوریاں دین دی رہن دیئے ماں ساری رات پیار کر دی رہن دیئے پر آج ماں دے 3 لکھتے جگر 2 بچے تے ایک بیٹی سامنے بیٹھی ہوئی ہے فرمایا پیارے علی اینا شہزادیاں نو آنکھو نانے دے روح دیتے جا کے ایک واری حاضری دے کے آن میں جناب والا تواڈے نال گلاں کرنا چاہنی ہاں مولا کل کائنات مولا علی حیدر کرار نے فرمایا پیارے حسنین کریمین جاؤ جا کے نانی مصطفیٰ دے روزے تے جا کے حاضری دے کے آؤ اللہ کرے او بیلا بھی آئے رمضان دا سانو بھی اللہ مدینے دی حاضری نصیب فرمائے ادھر شہزادے نانی مصطفیٰ دے روزے تے حاضری دین واسطے ٹرے سیدہ زینب نو بھی حکم ہویا اسماء اس میری بیٹی نے بھی ذرا باہر لے جاؤ انہوں باہر لے جاؤ دروازہ بند کر لیا اسماء کون ہے اسماء بنت امیس اوے جڑی حضرت جعفر تیار مولا علی دے پائی دی بیوی سی پھر بیوی بڑی حضرت ابو بکر دی پھر بیوی بڑی حضرت مولا علی دی
اے اسما بنت امیس سیدہ دے کول بیٹھیاں نے اسما ذرا میری بیٹی نو باہر لے جانا اچانک مولا علی کول بیٹھے ہیں دو میں میاں بیوی بیٹھے فیصلہ بات دے گئی اور مسلمانوں وفادار بی بی اج مولا علی دے سامنے آخری فرقتیاں گلاں پی کر دیئے مسلمانوں اے میاں بیوی ایک ہی گڈی دے دو پہیے ہوندے نے اج وفادار بیوی چلی جائے زندگی بندے دی اندھوری رہ جاندی ہے پھر بندہ انہوں آگے جناب اپنے بچے آگے تلی کے میں جناب والا مشکل ہی کر سکتا ہے حضرات اے بھی ایک بڑا جناب والا ذوف سے کمزوریاں اے بھی ایک عیب لگ جاندہ زندگی نو اج مولا علی حیدر کرار جناب فاطمہ بولیاں کہن لگیاں اے میرے سرطان جے من میرا یا آخری ویلا آ گیا ہے مولا علی آپ دیدہ ہو کے فرمان لگے ایڈی شفیق بیوی جان لگی ہے تیڑے تو بعد میں ایسا سکھ نہیں پا سکاں گا حضرت بی بی فاطمہ بولیاں کہن لگیاں پیارے علی میری سب تو بڑی بہن جناب زینب اونا دی بیٹی جناب امامہ جوان ہو چکی ہے میرے وشال تو بعد میں اجازت دینیا اونا نال جا کے نکاح فرما لے آجے آج جیسا سکھ تانوں میری زندگی وچ ملے ہے ایسا سکھی تانوں اونا دی زندگی وچ ملے گا اج مولا علی حیدر قرار اے میری گل ایک اج نالے دجی گل یاد رکھے آجے اگر کوئی غلطی کوتاہی ہو گئی ہوئے تے مینوں معاف کر دینا اور تیسری میری گل یاد رکھنا اج میری تانوں پردے دا تے پتہ ہی ہے میں کتنی پردہ دار ہاں حیا والی عورت ہے تانوں میرے بارے بڑا پتہ ہے اج میں جس لے وشال کر جاواں اس لے میرا جنازہ رات دے ٹائم لے کے جایا جے کسے غیر محرم دی نظر میری چار پائی تے بھی نہیں پینی چاہی دی ایک اللہ جناب اسما بنت امیس نے سن لیا اربان دا رواج ایسی چار پائی ترنی مردہ مانگو آج عورت تے مرد دی چار پائی دا پتہ نہیں سی لگدا آج اے رواج سی اربان دا آج سیدہ النساء بولیاں کہن لگیاں میرے سرتاج مان آج میں نبی دی تیاں آج میرا سردہ تے کوال ننگائے ہو جائے سورج حیات دا مارا نیجے چڑھدا آج میرا حیات تے آسمان دے فرشتے بھی کر دے رے آج میرا جنازے دی چار پائی آج کسے غیر محرم نو آج اے دے وچ آن دی شرکت بھی نہ دیتی جائے اور رات دی طریقی وچ جنازہ اٹھانا اوے وفادار بی بی نے نیاں گلاں کیتیاں علی المرتضیٰ دیاں اکھاں وچ آنسو وگوا کے آج رخسار سج چکے سن آج رخسارے سج چکے سن مولا علی حیدر کرار رضی اللہ تعالیٰ رو اچانک دروازہ کھلیا اسما بنت امیس باروں آئیاں عرض کر دیاں نے سیدہ جے آخری سفر تساں تیاری فرما لئیے ایک میں رائے دینیاں حبشہ دی اندر جنازے اٹھان دا طریقہ ایوے ملک حبشہ دی اندر جدوں یہ عورتاں دا جنازہ ٹر دے انہاں یہ عورتاں دے جنازے دے نال درختاں دے پتراں دیاں شاخاں اور ٹہنیاں توڑ کے ہرے پتراں والے درختاں دیاں شاخاں آج توڑ کے لیا کے مجھیاں دینا باندھتیاں جاندیاں نے اے سیدہ میرا ارادہ اے بند ہے آج اسی ہرے درختاں دے کوئی پتراں والے درخت آج او دیاں ٹہنیاں توڑ کے چار پائیاں نو بالکل کج دیاں گے سیدہ النساء فرمان لگیاں اے پیارے علی اسما دی راہ مینوں بڑی پسند آ گئی ہے اوے ویکھو سیدہ جاندی باری اپنے جان دا اہتمام کیویں کر دیاں پیاں نے اللہ زندگی وچ بھی پردہ نصیب ہوے آخرت وچ بھی پردہ ہی رہ جائے آخرت وچ بھی پردہ ہی رہ جائے پھر کہنا پوے گا نا شرم و حیا دے ملک دی سالار فاطمہ کوئی شرم و حیا دے مولا علی دی شان دا شنگار فاطمہ اج اے گلاں ہوندیاں پیاں سن حسنین کریمین اپنے نانے دے روزے تے گئے اج دل تے ہاتھ رکھ کے ہن میری بات سننا جدوں نانے دے روزے تے گئے اچانک آواز کلنا وچ آئی اے آواز سن کے سیدزادے اج انہاں قدماں تولتے دوڑے دوڑے اپنی اماں جان دے دروازے تے آئے ویکھیا اگے سیدہ دا دروازہ بند حسنین کریمین
हसनैन आवाज दे के आंदे ने अम्मा तेरी छाती ते लेट के बड़े सुख लए ने। अम्मा आखिरी वेले दरवाजा बंद कर दिता ही। अम्मा नाने दे रोजे दा वास्ता ही दरवाजा खोल दे। अम्मा दरवाजा खोल, मैं ओ हां जिन्हें शीरे फातिमा पीता है। एक पासे हसन तड़पदा है पिया, एक पासे ज़हरा जाई तड़पदी है पई। जिसले मौला हसन ते हुसैन तड़पदे पे ने आंदे अम्मा दरवाजा खोल, आखिरी वेले तेरी सोहबत विच बैठ लईए। ओए मावा वालियो मावा दी कदर करया जे, आखिरी वेला आ जाए मां दे करीब बैठ के अज मां दियां मुहब्बतां लै लिया जे, अज मावा दियां मुहब्बतां वसूल कर लिया जे। अम्मा नाने दे रोजे दा वास्ता ही दरवाजा खोल। सैयदा बोल के कहन लगियां नी अस्मा दरवाजा खोल, लाला नु मिल लवां जरा। मौला अली फरमान लगे शहजादियो तुसी ते नाने दे रोजे ते गए सो। मौला हसन अर्ज करदे ने अब्बा जी तुसा ते सानू उधर तोड़ दिता सी। जदों नाने पाक दे रोजे ते गए असी रोजे दे करीब गए, सानू हुसैन चेहरियां वाले लंबे कद वाले अज चौड़ियां छातियां वाले एक ग्रोह दे अंदर अज बड़े बड़े हुसैन चेहरियां वाले नजर आए। इंज लगदा सी कोई कहण वाला कहंदा सी जनाब इब्राहिम बैठ के तुहाडा इंतजार करदे पए ने। इब्राहिम अलैहिस्सलाम इंतजार पे करते ने, हजरत इस्माइल अलैहिस्सलाम इंतजार करते पे ने। इंज लगदा सी पिया अंबिया दा करो साडा इंतजार करदा है पिया। अर्ज कीती अब्बा जी असी और खुशी दे नाल उन्हां दे करीब पहुंचे। जिसले करीब पहुंचे इब्राहिम अलैहिस्सलाम बोले कहन लगे ओ आ गए जे, अज उम्मत नूं बख्शवाण वाले आ गए जे। अज हजरत इस्माइल अलैहिस्सलाम बोले कहन लगे आओ आ गए जे फातिमा दे यतीम यतीम ही आ गए जे। जदों यतीमां दी गल सुनी असां अर्ज कीती मां ने भी दरवाजा बंद कर लिया, असी नाने पाक वाल नूं आ गए हां। अर्ज कीती अब्बा जी जिन्हों असी ग्रोह विच ध्यान नाल वेखिया साडे नाना जी भी बैठे हुए सन, नाने जी भी बैठे हुए सन। नाना जी फरमान लगे शहजादियो जल्दी अपनी मां दे कोल चले जाओ, जाके सारी जिंदगी कुरान दियां लोहरियां दे के तुसा जनाब सुख पाया है, अज आखिरी दीदार भी मां दा कर लो जरा। असी ते नाने कोल सुन के वापस दौड़े दौड़े आए हैं। अम्मा दरवाजा खोल दरा तेरी सुख दी चादर थले बैठ लईए, अज चादरे ततहीर थले सुख पा लईए। हजरात गिरामी जिसले शहजादी अंदर आए एक पासे अस्मा बिनते उमैस बैठियां हुई ने, एक पासे मौला अली बैठी हुई ने, मौला हसन ते हुसैन जनाबे ज़ैनब पाक बैठियां हुई ने। अपने सीने नाल शहजादियां नूं ला के सैयदा ज़ैनब फातिमा ने फरमाया मेरे हसनैन करीमैन बेटा जे तुहाडे नाने ने दसी दिता है मेरा आखिरी वेला आ गया है, आओ वेख लो तुहाडे नाना जी मैनू लैण वास्ते आए ने। मेरे शहजादियों जरा कलमे दी सदा बुलंद करो। अज बच्चियां ने कलमा पढ़िया, कोई नफूसे कुदसिया जेड़े मेरे मुस्तफा दी छाती नाल प्यार करदे सन अज कलमा पढ़दे पए ने। अज सैयदा तुन्निसा दी रूह परवाज करन लगी, आसमान वाल मुंह कर्ज कीती ए नीली छत दिया मालिका सैयदा दी चातरे ततहीर दा वास्ता ही ए मेरे मालिका मैं तेरे नबी दी लाडली धी हां, अज मैं तेरे लजपाल रसूल दी अज मन ठार रसूल दी अज आका दी सलाम दी लजपाल दी बेटी हां। ए मेरे मालिका मेरा आखिरी वेला आ गया है, सारियां दियां रूहां लैण वास्ते इजराइल आउंदा मेरे मालिका, मेरी रूह इजराइल लैण वास्ते ना आए। अज मेरे पर्दे दा मौला पर्दे दियां भी शर्मा रखी। अल्लामा इस्माइल हकी फरमांदे ने सारियां दियां रूहां इजराइल करदा है। हजरत बीबी फातिमा दी रूह रब ताला ने यदे कुदरत दे नाल आप परवाज कराई है, आप निकालिए यदे कुदरत दे नाल रूह परवास कर गई। हसनैन करीमैन सज्जे खब्बे बैठे ने और सैयदा ज़ैनब अपनी मां दे नाल प्यार कर दियां मामा जिसले टुर जान ते धीयां फिर प्यार कर दियां ने। अज प्यार करके सैयदा ज़ैनब ने एक जनाब कलमा बोलिया, अज एक फिकरा बोलिया तड़पा देने वाला है। अर्ज कीती अम्मा जी इत्थे भैन हुंदी ते तुहाडे दुख सुख सुन लैंदी, अज इत्थे तुहाडी मां हुंदी ते इत्थे दुख सुख सुन लैंदी। अज
नबी पाक ने ते अजे बड़ा जगे चलना है। अम्मा जी अज फुरकत दियां जनाब अज दर्द दे विछोड़े दे के चले गए हो। अजे ते नाना जी दियां यादां नहीं मिटियां, अगे अपनियां यादां दे के तुर गए हो। सह सह जोड़ संगत दे डिठे आखर विथा पईयां ओए जिन्ना बाजों एक पल निशा जींदे भई ओ शक्लां भी टुर गईयां। अज मां भी चली गई। अज जनाबी वाला रवायात विच आउंदा जनाबे उम्मे सलमा फरमाउंदियां ने अज नबी पाक दा हरम जेड़ा है नबी पाक दी बीवी उम्मुल मोमिन फरमाउंदियां ने सैयदा पाक ने अपनी जिंदगी दे अंदर ही क्योंकि वक्त अगे गुजर गया है, सैयदा पाक ने अपनी जिंदगी दे अंदर ही उम्मुल मोमिनीन दे अगे सवाल कीता अज बीमारी दा आलम है अम्मा जी मैनू पानी लिया के दियो मैं गुसल ही कर लवां अज ताकि मैनू किसी गैर आदमी दा किसी गैर जना बीबी दा हाथ ही ना लगे, किसी गैर जिन्स दा हाथ ना लगे। हजराते गिरामी अपने हाथ दे नाल अपने आप वजूद ते पानी पांदियां जा रही ने और कह के विशाल होया आबदा आपने फरमाया प्यारे अली उम्मुल मोमिनीन फरमाया अली नु कह देना मैनू उछल देन दी लोड़ कोई नहीं, विशाल तो पहले नबी दी शहजादी ने खुद अपने आप उछल फरमाया है, खुद गुसल फरमाया है। बाद रवायात में आउंदा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी लखते जिगर ने विशाल तो बाद हजरत अली नु हजरत अस्मा बिनत उमैस इन्हां दुआं रल के मौला अली पानी पाई जांदे सन ते अस्मा बिनत उमैस दोवें कोल मिलदे ने दोवें फरमान कि अस्मा बिनत उमैस गुसल दे फराइज अदा कर दियां जा रही सन। ये जनाजा रात दे टाइम उठिया ते जनाजा पढ़ाने वाले ताजदार सदाकत हजरत अबू बकर सिद्दीक सन। बोलो अबू बकर सिद्दीक सन। मौला अली नु अबू बकर फरमान लगे अबू बकर अगे वध के इमामत ते जनाजा पढ़ाओ। हजरत अली उल मुर्तदा फरमान लगे अगरचे हक बनदा है मेरा लेकिन अबू बकर अज मैं तुस्तानो मेरे आका ने इमाम बनाया ते जिन्हों मेरा रसूल इमाम बनाए मैं चाहना फातिमा दे जनाजे दी इमामत भी वही अबू बकर करे। जनाजा मेरे अबू बकर ने पढ़ाया। अगर कोई सहाबा नाल अहले बैत दा इख्तलाफ हुंदा ते सैयदना सिद्दीक अकबर कदी जनाजा ना पढ़ांदे। दोस्तों ये मुहब्बतां सन आपस विच। सैयदातुन निसा दे याद दे अंदर जितनी भी बैठे हो तुसी मेरा जांदी वारी पैगाम याद रखना राती सौण लगिया या अफतारी दे मौके ते तुसी जिहड़ा खाना पकांदे हो ना बल्कि कोशिश करो खैरात सदका करन दी ते अगर नहीं ते जिहड़ा खाना तैयार कर दियो ना उसे खाने ते 4 रोटियां वध पका के ते लंगर पाक खत्मे पाक पढ़ के लंगर सैयदा पाक दा ये तकसीम कर दियो ते सैयदा पाक दे जाते वाला बरकत दे सबब अल्लाह ताला गैब तो रिज़्क अता फरमाएगा इंशाअल्लाह। अल्लाह ताला मेरी और तुहाडी सब दी हाज़री कबूल फरमाए। हर जुमे दियां केस्टां रिकॉर्ड हुंदियां ने। कारी मोहम्मद जहांगीर रिजवी साहब इन्हां एहतमाम कीता है मकतबा फैजान मुहद्दिस आजम केसट सेंटर रंग बाजार फैसलाबाद। तमाम अकसाम दियां केस्टां उलमाए कराम दियां इत्थों मिलदियां ने। इन्नी रिकॉर्डिंग हुंदी पिछला जुमा उस तो पिछला जुमा उस तो पिछला जुमा काफी देर तो रिकॉर्ड कर रहे ने। जिन्हां हजरात नूं ये केस्टां चाहिदियां होण और लिया करो अपने घरां चलाया करो ताकि तुहाडे दुनिया तो जाण तो बाद भी तुहाडी औलाद ये सुन के हुण तो तैयारी करो ताकि तुहानूं कब्र च फायदा